قریش ایک دن کٹھے ہوئے سن، نبی پاک دا ذکر چھوئے ہوئے سن۔ وہ کہندے محمد ذرا نہیں گا ڈرتا، خدا ماں دی ساڈی مذمت ہے کرتا، مزہ اس گل دا چکھاواں گے اونوں، بڑی نال سختی ہٹاواں گے اونوں۔ اے گلاں او آپس چ کردے پئے نے کہ اینے چ نبی کریم آ گئے نے۔ او کہندے نے ویکھو او آگے آئے، اے کہہ کے تے سبنا گھیرا پا لے آئے، گلے وچ نبی پاک دے پاک چادر پئے کھچ دے زور لا لا کے چادر، کنی تنگی سونے نبی جی نو آئی۔ کسے نے ابا بکر نو گل سنائی، قریشی کٹھے ہوئے للکار دینی، تیرے یار پیارے نو پہ مار دینی۔ ابا بکر سنیا تے فوراً ہی آیا، کفارا نے اوویں او گھیرا سی پایا، بڑے نال جذبے تے کیا شتابی، کرے ظالمو رب تواڈی خرابی، تسی اس نو مار دے پئے ہوئے واللہ جڑا تانوں کہندا ہے اللہ کلا، جڑا تواڈے ولے نبی بن کے آیا تے نال اپنے معجزے بھی لے آیا۔ یہ سن کے تے کافر بڑا تلملائے، بڑا تلملائے، بڑا سٹپٹائے، نبی پاک نو چھڈ کے تے سارے پہ گئے گل صدیق اکبر دے کرما تے مارے، لینا بدینہ نے وہ مار ماری، ابو بکر تائی غشی ہو گئی تاری، وہ ایسے بے ہوش ہے کہ توبہ الہی، وہ کئیاں دنوں تک ہوش ہی نہیں آئی، جدو ہوش آؤندی تے کردے سوال، جدو ہوش آؤندی تے کردے سوال، خدا دے پیغمبر دا دسو کی حال، سلامت رکھے انہوں ہر حال اللہ، تے صدیق دی جان دی خیر صلاح۔